رسول اللہ سلام علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون صدق اللہ مولانا العظیم۔ اللہ تبارک تعالیٰ نے پارہ نمبر 4 سورۃ آل عمران ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، خبردار ہو جاؤ جو اللہ کی راہ میں قتل کر دیے جائیں انہیں مردہ خیال بھی نہ کرنا۔ ایک ہوتا ہے مردہ سمجھنا کہ مردہ ایک سمجھنا ہوتا سمجھ لینا کوئی گل پکی ہوئے، ایک خیال بھی نہیں کرنا تسی یہ مردہ خیال بھی نہ کرنا، تھوڑے خیال چ بھی نہ ہوئے کہ مر گئے مٹی چ مل گئے ختم ہو گئے، نہیں بل احیاء بلکہ وہ تو زندہ ہیں، بلکہ وہ زندہ ہیں عند ربہم یرزقون، اور رب کی بارگاہ میں ان کو رزق دیا جاتا ہے۔ دو جگہ تے بیان ہے، پہلے ایک بیان دے وچ آیت پڑھی سی تے اے دوسری جگہ تے بیان، دو آیتاں نے اس بارے سے اے وچ فرمایا کہ انہاں نوں رزق دتا جاندا ہے، وہ کھاندے پیندے نے اللہ دی بارگاہ سے، انہوں نے مردہ گمان بھی نہ کرنا۔ تو ساڈا اج موضوع کربلا تو بعد دے واقعات، کربلا کے بعد کے واقعات۔ 10 محرم الحرام 61 ہجری امام علی مقام اپنے دیگر 71 رفقاء نفوس قدسیہ جہدے وچ 18 اہل بیت دے نفوس قدسیہ نے پاک ہستیاں، تو باقی آپ دے چاہن والے کوئی صحابہ کرام دی اولاد، تو دیگر آپ دے محب جڑے سن چاہن والے وہ شامل نے، شہید ہو گئے۔ تو آپ دا اور دوسرے شہداء کرام دے سار مبارک جتنے سے انہوں نے نیزے تے ٹنگ لے۔ تو امام زین العابدین علیہ السلام بیمار سن، انہوں نے جنگ سے نہیں بھیجا گیا، انہوں نے قیدی بنا لیا، ہتکڑیاں لاتیاں، بیڑیاں پاتیاں، خیمے نوگاں لا دیتیاں، اور کچھ بیبیاں اور چھوٹے چھوٹے معصوم بچے انہوں نے ایک قافلہ بنا لیا، انہوں نے اتھے جشن منایا، اپنے مردیاں نو دفن کیتا۔ تو اہل بیت سرکار دے شہزادے سارے بے گورو کفن پے نے، لاشاں دے گھوڑے دوڑائے گئے، بہت ظلم کیتا گیا، ظلم انہوں نے اپنے آپ تے کیتا۔ تو قافلہ اتھوں روانہ ہویا کوفہ شہر دی طرف، ابن زیاد دے کول گیا، جس لئے بازاراں جو گزر رہے سن سارے مبارک تے اہل بیت سارے بیبیاں پاک، تو لوگاں نے ویکھیا تے اندروں نکل کے تے روندے پٹدے آ رہے ہیں، رو رہے ہیں، پٹ رہے ہیں۔ امام زین العابدین علیہ السلام نے فرمایا کہ تسی کنوں رو رہے ہو؟ کہ جی امام حسین علیہ السلام نو رو رہے ہیں۔ فرمایا تسی تے بلا کے انہوں نے تے قتل کرن والے ہو تے تسی رو رہے ہو، تساں تے خط لکھ کے بلایا اور بلا کے مہمان بنا کے تے شہید کر دیتا انہوں نے، تے اے ساڈے حالت تسی بنائی ہے، تسی ذمہ دار ہو اس چیز دے، تے پھر تسی رو رہے ہو۔
ਤੁਸੀਂ ਰੋ ਰਹੇ ਤੇ ਸਾਨੂੰ ਸ਼ਹੀਦ, ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਿਹਨੇ ਕੀਤਾ ਫਿਰ? ਉਹ ਕਹਿੰਦੇ ਜੀ ਮਾਫੀਆਂ ਮੰਗਦੇ ਵਿੱਚੋਂ ਕੁਛ کہ جی سانو معافی دے دیو تے ہون اسیں پٹ رہے نے سینے پٹ پٹ کے کہندے نے کہ سرکار سانو اجازت دے دو ہون اسی ابن زیاد نال جنگ کرنے. تو اس لئے پھر حضرت بی بی پاک سیدہ زینب علیہ السلام آپ نے پھر خطبہ دیتا کوفے دے وچ لوگاں نوں. اے اہل کوفہ، اے کوفہ لیو، اے مکر و فریب کے پلے ہوئے، تمہارے یہ آنسو کبھی نہ رکیں، تسی روندے ہی رہو ہمیشہ، تمہارا گریہ کبھی بند نہ ہو. تمہاری مثال اس عورت جیسی ہے جس نے سوت کاٹنے کے بعد اپنے کاٹے ہوئے سوت کو ریزہ ریزہ کر دیا. سوتر کتیا اپنے ہاتھوں نال ہی انہوں ریزہ ریزہ کر ختم کر. تسی تو تہاڈی مثال اس عورت جیسی، یعنی تہاڈے ہاتھ پلے کچھ بھی نہ آیا، سب کچھ برباد کر لیا تسی اپنے ہاتھاں. تم نے بھی ایمان کی قسمیں کھائیں اور پھر اسے غارت کر دیا، اپنے ایمان ہی غارت کر دیتا. اس ایمان نے قسمیں کھا کھا کے تے خط لکھے سن تے بلایا سی. اب کون نہیں جانتا کہ تمہارے کہ اس ایمان کی بنیاد مکر و فریب تھی. تہاڈا ایمان نہیں تو ہے تو مکر و فریب سی تہاڈا. وہ کون سی بری خصلت ہے جو تم میں نہ ہو. خود سنائی تمہارا شیوا، یعنی اپنی تعریفاں کرنی. خود سنائی کہندے اپنی ثنا کرنی، تعریف کرنی، اپنے تعریفاں کرنی، اپنے آپ نوں وڈا سمجھنا. خود سنائی تمہارا شیوا اور تکبر و خوشامد تمہارا ترہ امتیاز ہے، تہاڈی پہچان ہے. اللہ کا غضب نازل ہو اور دائمی عذاب میں مبتلا ہو. ہمیں ذبح بھی تم نے کیا ہے اور ٹسوے بھی بہاتے ہو. بخدا تمہیں رونا چاہیے، پہلے سے زیادہ رونے کا سزاوار تم سے زیادہ کون ہے؟ تہاڈے نالوں زیادہ رونا تو اور کنوں رونا چاہیے. تسی اس سزا دے مستحق ہو کہ روندے ہی رہو. تسی جتنا رو سکتے ہو روو اور کم سے کم ہنسو، یعنی تانوں ہنسنا نصیب ہی نہ ہو. تم نے دائمی لعنت اور نہ مٹنے والی آر حاصل کی. اب جس قدر بھی دھوو گے یہ آر لعنت اور زیادہ چمکے گی. دنیا میں کوئی پانی ایسا نہیں جس سے اس داغ کو دھو سکو. اے شیعہ دی کتاب معالل الشبتین فی احوال حسن والحسین، او دی جلد نمبر 2 صفحہ 180. یہ او دے خطبہ بی بی پاک دا لکھیا ہے. تو قافلہ چلدا ہے جس وقت. اس تو پہلے ایک حدیث شریف حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ فرمایا، حدیث مبارکہ جس کا ترجمہ، جو میری اہل بیت پر ظلم کرے گا اس پر میری شفاعت حرام کر دی گئی اور اللہ نے اس پر جنت حرام کر دی. یہ بھی جنتی ہو جائے گا، بخشے جان گے. جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا کہ جیڑا میری اہل بیت ظلم کرے گا، آپ تو پہلے فرما گئے سن، کیوں کون ہوئے گا؟ میں سب تو پہلے میری سنت نو تبدیل کرنے والا بنو امیہ دا شخص ہوئے گا، دا نام یزید ہوئے گا، میرے طریقے ہر چیز نو بدل دینے والا. انہوں نے قافلہ چلیا تو دیکھا کہ ایک نوری قلم ظاہر ہویا تو انہیں شعر لکھے قلم نے، نوری قلم نے، جنہاں دا ترجمہ ہے، کیا وہ طبقہ جس نے حسین کو شہید کر دیا ہے کیا اب بھی مسلمانی کا دم بھرتا ہے؟ اجے بھی وہ مسلمان ہے کہ امام علی مقام نے شہید کر کے اجے بھی وہ مسلمان ہے اور امید رکھتا ہے کہ اس کی نانا کی شفاعت نصیب ہو جائے گی. ایڈا بڑا کام کر کے. اگلے شعر کا ترجمہ، شفاعت حسین کے نانا کی تھی، جسے بھی شفاعت کا حق ملا حسین علیہ السلام کے نانا کی خیرات ملی. اگلا شعر ہے،
نہیں نہیں خدا کی قسم ان کا کوئی شفاعت کرنے والا نہیں ہوگا، قیامت کے دن وہ سخت عذاب میں مبتلا کر دیے جائیں گے۔ اگلے شعر کا ترجمہ، ان ظالموں نے ظالم حکمران کے تحت اور ظلم پر مبنی حکم کے تحت حسین علیہ السلام کو قتل کر دیا، ان کے حکم نے قرآن کے حکم کی مخالفت کر دی۔ یہ آسمان پر خون کے ساتھ شعر لکھے گئے، آسمان تے شعر لکھے خون دے نال کہ نوری قلم ظاہر ہویا، لکھن والا نہیں نظر آ رہا، اے لکھے گئے۔ ان ابن زیاد نے کئی دن انہوں قید چ رکھیا، تو پھر دمشق دی طرف قافلے نے روانہ کیتا۔ پورے قافلے دے وچ صرف ایک ہی مرد سی جڑے کہ حضرت امام زین العابدین سن اور بیمار سن، باقی سیدہ کائنات دیاں شہزادیاں تے آپ دیاں پوتیاں سن۔ ایک لشکر جا رہا ہے، رات پی رہی ہے، تو ایک گرجا آیا، انہوں دیر بھی کہندے ہیں، دیر و حرم سنیا ہوئے گا، کئیاں قوالیاں چ آندے ہیں دیر و حرم شعراں دے وچ، دیر اس لیے گرجے نوں کہندے سی، حرم خانے کعبہ نوں کہندے، وہ دیر سی، اس لیے دیر کہندے سی، اج اسی گرجا یا کلیسا بھی کہندے۔ اتھے او دا راہب، اس لیے راہب کہندے جنہوں اسی اج پادری کہنے نا، او یا پوپ، وہ راہب اس لیے کہہ جاندہ سی انہوں نے۔ انہیں دیکھیا جس لیے تو انہیں پہچان لگا، کہندہ ہوئے تسی تو بڑے بدبخت لوگ ہو۔ انہیں پہچان لیا امام حسین علیہ السلام دا سر مبارک۔ انہوں کہا ایک جگہ تے 80,000 درہم لکھے ہے، کسی نے 10,000 درہم لکھے ہے، باہر کیف جنہ بھی، انہیں کہا پیسے لے لو تے ایک رات ہے سر میں دے دو، سر مبارک۔ وہ لالچی لوگ سن، انہوں نے کہا ٹھیک ہے مفت ہی سانوں پیسے ملن ڈے، انہیں رات بھی گزارنی سی اتھے، اتھے رات انہوں شراباں پیندے پوندے رہے، اپنی موجاں مستیاں چ لگے رہے۔ انہیں جا کے راہب نے سر مبارک نو غسل دیتا، تو خوشبو لگائی، خوشبوؤں تے پہلے ہی بڑیاں جنتیاں آ رہی سن۔ انہیں اپنی تسلی دے واسطے، اپنی عقیدت دے اظہار واسطے خوشبو بھی لگائی، تے سر مبارک نو دیکھدا رہا، دیدار کردا رہا۔ وہ انوار و تجلیات جڑے اوپروں آ رہے سن سر مبارک تے، وہ اپنے اندر بھی جذب کردا رہا، تو انہوں اس دی برکت دے نال امام علی مقام دا فیض حاصل ہویا تے مسلمان ہو گیا۔ سبحان انہیں سارا کچھ چھڑایا تے لبے دی خدمت چ لگ گیا، سب کچھ چھڑتا انہیں، گرجے گرجے کلیسے سب کچھ، مال دولت سب کچھ چھڑ دیتا انہیں۔ تو اتھوں اگے چلے جس لے تے اگے جا کے کہنے لگے کہ اسی یہ پیسے وانڈ لیے، دینار 12,000 یا 80,000 جنہیں بھی سی، وہ دیکھا تے ساریاں ٹھکریاں بنیاں ہوئی ہیں، مٹی ہو گیا سارا کچھ۔ اس تو بعد اگے چلدا قافلہ ایک جگہ تے جا کے، تو جڑا قافلے دا سپہ سالار ہوندا ہے انہوں پیاس لگ جاندی، انہوں پیاس لگ دی جس وقت، تو وہ اپنا خیمہ کہنا میرا خیمہ لگا دو، تے پانی لب کے لے، پانی ختم ہو گیا قافلے دے کولوں دے، وہ آپ تے اندر بیٹھ گیا، تے اہل بیگ دے شہزادے شہزادیاں جنہیں دھپ دے وچ نے، کافی ٹائم لگ گیا انہوں نے پانی لے آندہ، تے حضرت بی بی سکینہ جنہوں اسی اپنی زبان سے بی بی سکینہ علیہ السلام کہنے ہیں، عربی دے وچ سکینہ تلفظ بندا ہے، تو بی بی سکینہ علیہ السلام چھوٹیاں سن، کئیاں نے تو شادی شدہ بھی دسیا باہر کیف، تو ساڑھے مسلک دے تحت 8-9 سال عمر ہوئے گی اندازاً۔ تو آپ نے دیکھا کہ جھاڑی نظر آئی، تو اتھے سایہ تھوڑا جا نظر آیا، آپ اتھے چلی گئیاں، کسی دی نظر نہ پئی، آپ چلی گئیاں مٹی دا سرہانہ بنا کے لیٹ گئیاں۔ وہ پانی آ گئے جس لے تے وہ قافلے والے ٹر پے، کسی نے خیال نہ کیتا۔ تھوڑا اگے گیا قافلہ تے نیزہ سب تو اگے امام علی مقام دا سر مبارک نیزے تے جا رہا ہے، وہ جنہیں پکڑیا ہویا ہے وہ نیزہ وہ دے ہاتھ تو چھٹدا ہے تے زمین سے گڑ جاندہ ہے، وہ کوشش کردا ہے باہر کڈن دی تے نیزہ باہر نہیں نکلدا، باقی بھی رل کے سارے کوشش کردے نے لیکن سر مبارک اتھوں اگے نہیں چلدا۔ وہ کٹھے ہو کے آئے امام زین العابدین علیہ السلام دے کول،
कहने लगे जी यह मामला हो गया, थोड़े बाबा जान तो अगे नहीं जा रहे। वो गया हज़रत सैयदा ज़ैनब अपनी फुफो अलैहिस्सलाम दे कोल कि फुफो जान देखो शहजादे शहजादियाँ सारे मौजूद ने कचावियां दे विच। तो आप बीबी पाक ने सारे दे बच्चों के नाम लै लै के पुकारिया। तो जिसले हज़रत सकीना सलामुल्लाह अलैहा दा नाम लिया तो जवाब नहीं अगों आया, आवाज़ नहीं आई। तो आप फौरन कचावे चो बाहर आ गया, रोना शुरू करता। और आपने ख्याल किया कि जिथे काफला रुकिया रहा हो सकता उत्थे किते रह गई होन। दौड़ियाँ पिछे नूं, जिसले उत्थे आंदियां ने तो शाम पै गई, थोड़ा जिहा हनेरा हो गया। देखा कि बीबी ने आपनूं गोद च उठाया होया ते चुम रहीआं ने ते रो रहीआं ने। ते बीबी सकीना अपना सारा जो देखा उन्होंने मंजर करबला दे विच सारा बयान कर रही हैं। आप जांदियां ने जाके कहंदियां ने कि ऐ खातून पर्दापोश खातून तुसी कौन हो इन्नी हमदर्दी साडे नाल करन वाले। तो आपने नकाम मुबारक उठाया, फरमाया बेटी मैनू भुल गई है, मैं तो फातिमा तेरी अम्मा जान। तो उन्होंने पकड़ा जिसले ते आप गायब हो गई, वो तो रूह सी। मैं तो कबर च नहीं रह सकी अपनी बच्ची ने इत्थे वेख के कली। तो फिर कैफ आप काफले च लैके आईयां, कचावे च बिठाया, काफला अगे चलता है दमिश्क शहर च। रस्ते जो कई शहर आते हैं, सारे शहरों सजाया गया है, जश्न मनाए जा रहे हैं। और मशहूर करता कि कुछ लोगों ने बगावत की सी तो बागी जेडे सी वो कतल करते ने, ए उन्होंने दे सिर ने तो उन्होंने जेडे पिछे बाल बच्चे ने वो कैदी बना के जा रहे हैं। तो जश्न मनाए जा रहे हैं सारे शहरों के ढोल ढमाके हो रहे हैं। तो जिस दमिश्क से जाता है काला, उत्थे भी यही समा बनया हुआ हर तरफ। तो उत्थे एक सहाबी हज़रत साल बिन साद रज़ी अल्लाह तआला अन्हु जिन्होंने बड़ी हदीसा नकल कीतियां, रवायत कीतियां, हज़ूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत च कुछ वक्त गुजारिया है। उन्होंने वेख्या कि वो जा रहे हैं फलस्तीन, उतों गुजर के जा रहे हैं शहर दे विचों, दमिश्क दे विचों। देखा कि उत्थे एक जश्न है, बड़ा ईद वाला समा है। तो पुछते हैं क्या इत्थे कोई लोकल ईद है, मकामी ईद है कोई? इन्ना शहर में सजाया हुआ है, जश्न मनाए जा रहे हैं। तो उन्होंने कहा नहीं, कुछ लोग हुकूमत के बागी सन, बगावत कुचल दी है, बागी कतल करते तो यह काफला है उन्होंने सर ने तो उन्होंने कैदी जा रहे हैं यजीद के दरबार की तरफ। तो वह अगे हो के देखा कि कौन लोग ने, सर किन्हां दे ने। तो जिस इमाम अली मकाम का सर मुबारक देखा, क्या देख के कहने लगा उन्होंने तो बचपन च देखा हुआ सी हजूर पाक सल्लम के कंधियां ते सवारी करदियां नूं। हजूर पाक सल्लम उन्होंने लाड लड़ाते सन तो उन्होंने शाना बयान होंदियां सी, उन्होंने देखा सारा कुछ, एक अरसा गुजारिया सी उत्थे। वो कहने लगे तो इमाम हुसैन अलैहिस्सलाम दे सर मुबारक दे बिल्कुल हूब उन्होंने तरह ही था सर। उत्थे एक शामी खड़ा होया सी उत्थों का लोग मुकामी दमिश्क दे रहने वाला, उन्हें कहा इमाम हुसैन ही ने। तो बड़ा उसने फिर वो कौन बर्दाश्त करता है फिर जिन्होंने इन्हें लाड वेखे होन सरकार दे। तो बाहर कैफ वो नाल चल पिया, रोया, बड़ा अफसोस किया। तो अगे बयान करता है कि जो यजीद के दरबार च मैं जो कुछ देखा मैं बयान नहीं कर सकता। तो इस तरह ही काफला अजे जा रहा है तो एक वाक़या पेश आया कि लोग छत्तां ते चढ़े हुए हैं, तमाशे लगे हुए हैं, दुनिया बाजार भरे हुए हैं। तो एक जगह तो रश इन्ना हो गया कि काफला अगे नहीं चल सकता, बाजार तंग है तो दुनिया बहुत ज़्यादा है। तो लोग छत्तां ते भी चढ़े ने, औरतां छत्तां चढ़ियां देख रही ने। तो एक बीबी एक बच्ची नूं भेज दी, कुछ पानी दे के, कुछ खजूरां, कुछ चादरां, ऐसियां चीज़ां दे के भेज दी कि जा इन्हां नूं दे के आओ। तो वो बीबी पाक वो चीज़ां दे रही ने काफले वालियां नूं, अपने बच्चियां नूं, सारियां नूं। तो कहंदी कि बीबी कौन है जिहड़ी साडे नाल इन्नी हमदर्दी कर रही। उधरों वो माई आप आंदी है कि मैं देखा जाके अहवाल पुछां। तो आके ते आ कोल आंदी है। तो आ फरमांदियां ने, बीबी पाक फरमांदियां ने कि ए खातून तू कौन है, साडे नाल इन्नी हमदर्दी कर रही है बगैर जान पहचान तो साडे ते नाल तो किसी ने अच्छा सलूक ही नहीं किया, रस्ते सानू पुछया दस्या ही नहीं, साडे नाल तो जो अशर होया, तू इन्नी हमदर्दी क्यों कर रही साडे नाल।
ਤੇ ਅਸੀਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਕੈਦੀ ਹਾਂ, ਇਸ ਵੇਲੇ ਮੁਸਾਫਰ ਹਾਂ, ਕੀ ਤੇਰੇ ਨਾਲ ਅਸੀਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਕਰ ਸਕਨੇ? ਗੱਲ ਕਰ, ਤੂੰ ਕੀ ਚਾਹਨੀ, ਕੀ ਚਾਹੀਦਾ ਤੈਨੂੰ, ਕੀ ਦੁਆ ਕਰੀਏ ਤੇਰੇ ਵਾਸਤੇ? ਉਹ ਕਹਿੰਦੀ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜਾਣਦੀ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਹਮਦਰਦੀ ਕਿਸ ਵਾਸਤੇ ਕਰ ਰਹੀ ਹਾਂ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਰਹੀ ਹਾਂ ਇੱਕ ਅਰਸਾ ਤੇ ਸੈਯਦਾ ਕਾਇਨਾਤ ਖਾਤੂਨ ਜन्नत ਬੀਬੀ ਫਾਤਮਾ ਤੋਂ ਜ਼ਹਰਾ अलैहिस्सलातो वस्सलाम ਦੀ ਖਿਦਮਤ 'ਚ ਰਹੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਕਨੀਜ਼ ਸਾਂ ਮੈਂ, ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ 'ਚ ਰਹੀ ਇੱਕ ਅਰਸਾ ਜਵਾਨੀ ਗੁਜ਼ਾਰੀ। ਫਿਰ ਮੈਂ ਉੱਥੋਂ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਆਈ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਬੀਬੀ ਮੈਨੂੰ ਆਪ ਨੇ ਬੜੀਆਂ ਦੁਆਵਾਂ ਅਤਾ ਕੀਤੀਆਂ, ਮੈਨੂੰ ਦੁਆਵਾਂ ਦਿੱਤੀਆਂ ਆਉਣ ਲੱਗਿਆ ਬੀਬੀ ਪਾਕ ਨੇ, ਤੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਤੂੰ ਸਲਾਮਤ ਰਵੇਂ ਉੱਥੇ ਦਮਿਸ਼ਕ ਦੇ 'ਚ। ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਬੀਬੀ ਪਾਕ ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਸੀਹਤ ਫਰਮਾ ਦਿਓ। تو آپ نے فرمایا تو اتنے سلامت رہیں، ہاں اگر کسی ویلے قیدی تینوں نظر آ جان تو انہوں نے پانی ضرور پوچھی، پانی ضرور پلا دیا۔ تو میں تے او بی بی پاک دی نصیحت او یاد ہے، تو میں تو اس چیز نو مد نظر رکھ دیا ہویا کہ قیدی نے میں جان دی نہیں تسی کون ہو، میں تو صرف یہ ویکھیا بھی قیدی نے مینوں تو آپ نے فرمایا سی، تو میں او تہاڈی اس واسطے خدمت چیزاں پیش کیتیاں نے۔ تو تسی اگر دعا کرنی ہے تو پھر یہ دعا کرو کہ انہاں دے دو اس وقت چھوٹے چھوٹے شہزادے سن، امام حسن امام حسین علیہ السلام۔ تو امام حسن علیہ السلام دی تو شہادت ہو گئی، تو مینوں پتہ چل گیا سی۔ تو امام حسین علیہ السلام تو ایک انہاں دی شہزادی بی بی زینب سی، تو اس لیے بھی چھوٹیاں جیاں سن۔ تو اگر مینوں کتے انہاں دا زندگی دیدار ہو جائے اور مینوں کوئی خواہش نہیں تے میرے واسطے دعا کرنی تے دعا کر دو۔ فرمایا تیری دعا پوری ہو گئی۔ آپ نے نقاب اٹھایا وہ تو فرمایا دیکھ لے میں ہی وہ دکھی زینب۔ تو ایک او زینب ایک میں زینب، او یعقوب جائی تے میں علی جائی۔ حضرت یعقوب علیہ السلام دی بیٹی بھی سی ایک زینب۔ تو او کنان والی میں کربلا والی، او دے 12 بھائی سکھاں وچ وسن، ویخ ویخ کے خوشیاں منان والی، میرا لکھاں تو ود حسین ایکو او بھی کربلا وچ کھڑان والی۔ تو کیا کہ میں ہی او زینب ہاں تے سر مبارک جڑا وہ امام حسین علیہ السلام۔ تو او بی بی فضہ بی بی فاطمہ علیہ السلام دی کنیز سی، تو بہت تکلیف ہوئی، بڑا روئیاں تے نال چل دی پیاں نے۔ تے یزید شراب چ بدمست ہویا ہے، دربار بڑا سجایا ہویا ہے، بڑے جشن دا سما بنایا ہویا ہے، تے کہندا ہے کہ کنیزاں تے لونڈیاں نو میرے سامنے پیش کرو لیا کے تخت تے بیٹھ کہندا ہے۔ تو آپ دی کمر ٹیڑھی ہو چکی سی بی بی فضہ علیہ السلام دی اس وقت، آپ جوش آیا تے آپ ایک دم سیدھیاں کھڑیاں ہو گیا، فرمان لیا او بدبخت، اے تو کنہاں نو کنیزاں کہہ رہے ہیں، لونڈیاں کہہ رہے ہیں؟ اے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں شہزادیاں نے، بی بی پاک دیاں شہزادیاں نے، کنہاں نو کہہ رہے ہیں؟ یزید نے دیکھیا تے اور بدل گیا، کہنے لگا اے کون مائی گستاخ ہے، یہ خبر لو۔ وہ فوجیاں نے تلواراں کڑ لیاں باہر، کہندے اینو قتل کر دو۔ ہن حبشہ دی سی وہ اما جان، تو اس دربار دے وچ حبشی بھی سن فوجی وہ یزید دے۔ انہوں نے ویکھیا کہ ساڈے ملک دی عزت ہے، ساڈی ماں ہے، انہوں نے بھی تلواراں کڑ لیاں۔ انہیں خبردار کسے نے ساڈی ماں والے ویکھیا بھی تے انہیں گردنہ اڑا دیاں گے، چھڈاں گے نہیں۔ تو وہ لوگ بڑے بہادر ہوندے سے، حبشی لوگ، حبشہ دے رہن والے۔ تو انہاں دیکھیا، پھر بی بی پاک نے مدینہ شریف دی طرف منہ کر کے کیا نانا جان دیکھ لو، ایک حبشہ دی عورت واسطے کنیاں تلواراں نکل گیا نے، تو تہاڈیاں شہزادیاں دی حفاظت واسطے اج کوئی بھی موجود نہیں گا۔ تو یہ چیز جس لئے ہوئی تو ہور واقعہ پیش آیا، یزید نے چھڑی لگائی ہونٹاں مبارکاں تے ایک صحابی موجود سن، انہیں کہا ظالم
ਇਹ ਛੜੀ ਨੂੰ ਹਟਾ ਲੈ। ਇਹਨਾਂ ਲੱਭਾਂ ਤੇ ਮੈਂ ਦੇਖਿਆ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਨੂੰ ਬੋਸੇ ਲੈਂਦਿਆਂ ਦੇਖਿਆ, ਗੁਸਤਾਖੀ ਨਾ ਕਰ। تو اس قسم کے معاملات ہونے شروع ہو گئے۔ لوگوں نے اندر تے پھیلایا گیا سی کہ باغی نے کچھ تے او بغاوت کچلی ہوئی ہے تے باغیوں نو قتل کیتا گیا۔ تو جس لے بی بی پاک نے اتھے بھی خطبہ ارشاد فرمایا یزید دے نال، جس لے اتھے انہیں کیا کہ اج کون جتیا، اج کدیاں شاناں عزت کنوں ہے؟ تو پھر بی بی پاک نے فرمایا کہ عزت اللہ دے واسطے تے اللہ جنوں چاہے عزت عطا کرے گا۔ تیری ذلت تیرا مقدر بن گئی ہے، جیڑا تو یہ کام کیتا ہے ہمیشہ دی قیامت تک دی ذلت لعنت دا مستحق ہو گیا تو۔ اور لوگوں کو پتہ چل گیا، اس لئے ایک صحابی نبینا بیٹھے سن، جس لئے بی بی پاک دی آواز سنی، خطبہ سنیا، کہنے لگا علی آ گئے نے، اوہ جاہو جلال آواز دے وچ کہ علی آ گئے نے۔ اور لوگوں کو پتہ چل گیا تے اہل بیت طاہرے نے، تے اہل بیت نے ظلم کیتا۔ تو سارے رونا شروع ہو گئے، درباری سارے، عجیب کیفیت تو ہو گئی لوگوں دی۔ تو انہیں جس دیکھیا ماحول نو کہ خراب ہونا شروع ہو گیا ہے، انہیں حکم دیتا فوراً اذان شروع کر دو، اور نہ لوگ میرے دربار سے اٹھ کے میرے سامنے آ جان، مقابلے سے آ جان۔ تو جس وقت امام نے اذان پڑھ دیا اشہد ان محمد رسول اللہ پڑھیا صلی اللہ علیہ وسلم، اس لیے امام پاک نے، امام زین العابدین علیہ السلام نے فرمایا کہ ظالم اج دیکھ، اج تیرے نانے دا نام لیا جا رہا ہے یا میرے نانے دا نام لیا جا رہا ہے؟ تیرے دربار دے وچ کدا نام گونج رہا ہے؟ عزت کدی ہے گی؟ تو برکیف انہیں حالات نو قابو کرنے واسطے انہوں نے قید خانے چ بھیج دیتا۔ وہ اندر بیوی او دی نو پتہ چلیا کہ اہل بیت دے نال ظلم ہویا ہے۔ وہ بعض نے لکھیا ہے کہ او یزید دی بیوی جیڑی سی نا، وہ حضرت عبداللہ بن جعفر جڑے شوہر سن بی بی زینب پاک دے، جعفر جڑے نا وہ مولا علی دے بھائی سن، انہاں دا بیٹا عبداللہ انہاں دی بیوی سن بی بی پاک، بی بی زینب علیہ السلام۔ انہیں دوسری ایک شادی کیتی ہوئی سی، او دے وچوں بیٹی سی جیڑی وہ یزید دی بیوی سی۔ تو شیعہ لوگ کہندے نے کہ وہ ایک یہودی دی بیٹی سی، تو وہ بیمار سی، انہیں بینی سی، تو مولا علی دے کول آئے تے آپ نے امام حسین علیہ السلام نے فرمایا کہ حسین ہے پانی دے وچ ہاتھ لا دے۔ تو وہ پانی انہوں پیا گیا، اکھاں تے لایا گیا، تو بینائی صحیح ہوگی۔ تو وہ اہل بیت دی خدمت کر دی رہی، اس لیے بچی سی چھوٹی، مسلمان بھی ہو گئی۔ تو او دا کسے طریقے نال یزید دے نال بعد چ نکاح ہو گیا۔ تو اہل بیت دے نال تعلق تے باہر حال دا ایسی، جس طرح بھی جیڑی بھی روایت صحیح ہے نا چوں۔ تو انہوں پتہ چلیا جس لے کہ بی بی زینب قیدی بنا کے تے اہل بیت دے نال ظلم ہویا ہے، انہوں ہوش بھل گئی، دوپٹہ بھی نہ لے سکی، چادر سر تے نہ لے سکی، ننگے سر دربار چ آ گئی پٹ دی ہوئی، کہندی وہ یہ کی تو ظلم کر دیتا ہے، یہ کی کیتا تو؟ وہ ویکھ کے گھبرا گیا کہ میری بیوی ننگے سر میرے دربار سارے لوگوں کے سامنے آ گئی۔ تو انہیں اپنی چادر جلدی جلدی اتنے دیتی، کہنے لگا یہ ابن زیاد نے پینترا بدلدا، پھر کہندا کہ ابن زیاد نے جلدی کیتی ہے، میں تے نہیں سی چاہتا، میں نہیں سی شہید کرنا چاہتا انہوں، ابن زیاد نے جلدی کیتی ہے، میں تے انہوں زندہ کیا سی کہ انہوں نے لے کے آؤ میرے سامنے، بہرحال تو اندر چل میں حالات نو سنبھال لینا۔ تو کچھ کئی معاملات گزرے، کچھ دن قید چ رکھن تو بعد انہیں امام زین العابدین علیہ السلام بلایا، پھر لوگوں دی ہمدردیاں حاصل کرنے واسطے انہوں نے اپنے نال بٹھا کے کہندا دسو کہڑی چیز دی ضرورت ہے تانوں، میں مہیا کرنا، تے تسی واپس انہاں نوں بیبیاں نوں مدینہ شریف لے کے چلے جاؤ۔ انہاں کہا سانوں اسی لعنت پانے تہاڈیاں چیزاں تے، تہاڈے سامان تے، سانوں کس چیز ضرورت نہیں گی، اسی واپس جانا چاہتے ہیں۔ تو کافروں لے کے آپ واپس مدینہ شریف تشریف لے آئے۔ تو مالک ساڈی اج دی اینی حاضری نو قبول فرمائے۔ تو ایک وہ قافلہ جڑا سی اس طریقے دے نال اور بڑے بڑے کرامات بھی ظاہر ہوئیاں، بڑے معاملات ہوئے۔ تو اس تو بعد دے بھی کئی واقعات نے، پھر کسے لے وہ عرض کر دیاں گے۔ تو ساڈی حاضری مالک قبول فرما لے، پنج تن پاک دی بارگاہ دے وچ ساڈی حاضری قبول ہو جائے۔ صلی اللہ علیہ